خلیل سحر ہوراں نوں۔ ماشاءاللہ۔ خلیل ساحر۔ خلیل ساحر ہے۔ سوری۔ لائٹ نوں تیری نوں۔ آخر خلیل ساحر آیا۔ نکل جانا۔ منہ اتنا باریک ہے۔ نہیں، میں نعتیہ وی ہاں، نہیں، لکھدا۔ لکھدا، لکھدا، کوئی شک نہیں۔ تسی اوہ سنایو نا جی۔ میں، بسم اللہ، دو شعر۔ جی۔ کرو ذکر حضور دا انج کر کے آکاش تائیں تھڑتھل آوے۔ شاباش۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے! مزہ آ گیا۔ آکاش تائیں۔ تھڑتھل دا جواب نہیں بھائی۔ واہ۔ آکاش تائیں تھڑتھل آوے۔ اللہ سن لوے اساں گناہگاراں دی، ساڈی ہر مشکل دا حل۔ اللہ۔ حاضری ہو گئی۔ واہ بھائی واہ۔ بیٹھے رہویے حضور دے قدماں وچ، وت گزریا ساحر کل آوے۔ کرو یار دعا منظور ہووے، ہک وار محمد ول۔ سبحان اللہ۔ واہ جی واہ، بہت واہ۔ واہ۔ ماشاءاللہ۔ بڑی اچھی ہے، ماشاءاللہ۔ مینوں تے بس عبادت ہی کرن دی تانگھ راہندی اے۔ اچھا۔ واہ۔ اے دنیا دے گناہواں توں بچن دی تانگھ راہندی اے۔ واہ۔ صرف شعر سناون واسطے۔ جی، جی۔ مینوں تے بس عبادت ہی کرن دی تانگھ راہندی اے۔ اے دنیا دے گناہواں توں بچن دی تانگھ راہندی اے۔ اسے واسطے میں سوندا نہیں، کدیں ستا نہ سائیں۔ آہا۔ کیا کہنے! واہ بھائی واہ۔ کیا بات! اسے واسطے میں سوندا نہیں، کدیں ستا نہ سائیں۔ فجر ویلے قرآن پاک پڑھن دی تانگھ۔ واہ، واہ جی واہ۔ بہت اچھے یار، واہ۔ خالد صاحب پہ دن جنات نہیں، بھرمی حاضری ہو گئی۔ واہ بھائی۔